ایسے واسطے حضرت میاں محمد بخشان دے نے قدری اولاد دا اے ماں پہ جان تے کی جانن لوگ ڈگا لا قدر حسین دا سیدہ زہرا جانے یا جانے حسین دنا لا تے میں انما قدر حسین دا قدر حسین دا سنی جاننی میں قدر حسین دا ایک جاننی دے دنیا داری گمی نے قدر حسین دا سنی جاننی دے سا